ماشاءاللہ، اللہ نے شکل چنگی سوہنی بنائی۔ کدھر چلی ایں توں؟ کیوں؟ توں کی کہنا مینوں؟ میں تینوں کہنا بئی توں کدھر جاندی، کوئی توں نال گل ای کر لیندا۔ لے، ایویں گل کر لینی، بے فضول ای۔ خرکی لوک۔ جا سکنا پینا اے۔ ایہہ گئی اے، منہ ہوں کر کے نکل گئی اے۔ ایہہ اللہ توں کوئی نکل نہیں سکدی۔ ایہنوں میں نپنا اے انشاءاللہ تعالیٰ۔ میرا نام وی فلک شیر اے۔ میں ایہدا انتظار کرنا۔ توبہ توبہ، کی زمانہ آ گیا اے۔ حالات بہت دنیا تے خراب ہو گئے نیں۔ توبہ توبہ، ایہناں بندیاں توں وی تے بڈھیاں توں وی، توبہ ای، اللہ معاف کرے۔ اج کل تے اپنی عمر دا لحاظ کوئی نہیں ایہناں لوکاں نوں۔ بڈھیاں نوں وکھری اگ لگی اے، مائیاں نوں وکھری لگی اے، نہ ویہندے نیں جوان اے، نہ ویہندے بڈھی، نہ کوئی ویہندے نیں کڑی اے یا کی اے۔ پھٹے منہ کرو ایہو جیہی عاشقی تے۔ السلام علیکم، کی حال اے سیما؟ شکر اللہ دا، ٹھیک آں۔ توں سنا فرزانہ؟ بس میں وی ٹھیک آں، توں سنا؟ تے سکھر دوپہرے کدھر ٹری پھرنی ایں؟ بس میں آکھیا توں تے آندی نہیں تے میں ای تینوں مل آواں۔ میرا اینا دل کرن ڈیا سی تینوں ملن نوں۔ یار، میرا ٹائم نہیں ہوندا، میں گھروں باہر نہیں جا سکدی۔ کیوں؟ تیرا تے ٹائم لگدا ای نہیں اے تے میں کی کراں؟ میں آکھیا چل میں آپ ای اوہنوں مل آواں۔ ایویں پاگلاں وانگوں سکھر دوپہرے ٹر پینی ایں، کوئی مسئلہ مسائل ہو گیا تے فیر؟ مسئلہ مسائل، مینوں یاد آ گیا مسئلے مسائل توں۔ ہاں۔ اڑیے، اوتھے اک بابا سی، بڑا ٹھرکی آ۔ ہاں۔ ہیں؟ اوہ بڑا گھور گھور کے میرے ول ویہندا پیا سی، کہندا، "ماشاءاللہ، ماشاءاللہ، سوہنی کڈی۔" بابا آہندا؟ ہاں، تے میں تے اوہنوں نا نک چڑھا کے آ گئی آں۔ بڑے افسوس دی گل اے ویسے۔ ہاں۔ میں تے گل سن کے حیران ہو گئی آں۔ ایہہ کوئی طریقہ اے؟ ہاں، تے اوہ تے بڑا ٹھرکی جیہا لگدا سی بابا تے۔ اوہ فیر کوئی ٹھرکی ہوئے گا، راہ جاندے، تینوں پتہ سو دنیا آندی، سو جاندی اے۔ پر راہ جاندا ہوئے گا تے توں نظر آ گئی اوہنے تے کہہ دتا۔ تے میں ہن جدوں واپس گئی، کی پتہ فیر اوتھے ہووے۔ مینوں تے بڑا ڈر لگن ڈیا۔ چل، دوبارہ تینوں ملے نا، ہاں، تے مینوں ضرور دسیں، فیر میں تینوں دساں گی اوہدا حل۔ اچھا۔ آہو۔ چل، پریشان نہ ہو۔ چل ٹھیک اے۔ ہن مینوں ملے گا نا، آہو، تے فیر میں تینوں دساں گی، جے اوہنے کوئی وی حرکت کیتی نا، ہاں، تے فیر میں تینوں دساں گی کہ اوہنے کی کہیا۔ ٹھیک اے۔ تے فیر توں مینوں دسیں اوہدا کی حل کڈھنا، ٹھیک اے؟ ہاں، تے جے بہتا تنگ کرے گا نا، ہاں، تے اوہنوں کھلار کے کہیں نا کہ دسو گل، مسئلہ کی، کہ کم اے میرے نال، کوئی گل اے، جیہڑی گل مینوں دس سدھی سدھی۔ صحیح اے۔ آہو، تے کیوں میرا رستہ روکنا یا کیوں میرے رستے چ کھلونا؟ مسئلہ تینوں کی ہیگا اے؟ آپے تینوں دسے، کچھ تے بولے گا ای نا۔ ہاں۔ فیر تینوں آپے سمجھ آ جائے گی۔ ہاں، اوہ تے فیر کچھ نہ کچھ تے بولے گا نا، دسے گا نا کہ کاہدے واسطے میرا راہ ڈک کے کھلو رہندا سکھر دوپہرے، اوہنوں ہور کوئی کم ای نہیں ہیگا۔ تے تینوں میں اک گل دساں۔ ہاں۔ توں وی نا تھوڑا اپنا احتیاط کریا کر۔ آہ دوپہرے منہ چک کے ٹر پینی، کدی کتے تے کدی کتے، ایویں سڑکاں تے گھمدی رہنی، کدی اودھر جانی، کدی اودھر جانی۔ تے جنوں ضرورت اے نا، سہیلیاں گھر وی آ جاندیاں نیں، ایویں کسے ول آوارہ نہیں ٹرے رہی دا۔ اگلے فیر لوکاں نے تے چھیڑنا ہوندا، دوپہرے تتا تے کوئی بڈھیاں تے اپنے اپنے گھراں چ ہوندیاں نیں۔ تے توں ٹر پئی، تینوں زیادہ سہیلیاں عزیز نیں، اوہناں نوں نہیں تیری ضرورت ہیگی۔ مینوں اگے وی میں گل سوچی نہیں۔ ہاں جی، ایہہ اپنا آپ سنبھال کے اج کل۔ میرا تے دل کردا پیا سی، میں آکھیا اینے دن ہو گئے نیں سیما آئی نہیں تے چل میں آپ ای مل آواں۔ مینوں کی پتہ سی اوہنے اگے اونترے نے کھلوتے ہونا۔ فیر کی؟ میرا تے ہور حساب اے نا، ویسے میں کہہ رہی کہ ہور وی تیریاں سہیلیاں نیں، کوئی وکھری میں نہیں سہیلی، ہور وی تیریاں سہیلیاں نیں۔ کدی ہور تیرے گھر کوئی آئیاں؟ میں تے فیر وی کدی کدائی آ جاندی آں۔ چلو ٹھیک اے، ہن میں نہیں آواں، پر مینوں تے ہن ڈر لگن ڈیا، جے میں ہن جاواں تے اوہ اوتھے کھلوتا ہویا تے فیر؟ چل توں جا، اج تینوں بابا ٹکرے نا، تے توں مینوں ضرور دسنا اے، فیر میں تینوں اوہدا حل دساں گی، جا۔ ہاں۔ چل ٹھیک اے، فیر میں جانی آں، ہیں؟ ٹھیک اے، اللہ حافظ۔ ہاں، ٹھیک اے، اللہ حافظ۔ عجیب مخلوق اے بھئی، اج کل دے حالات ویکھو ذرا، سنو گلاں، ہیں؟ بندہ کی کسے نوں کہوے تے کی نہ کہوے۔ میری شہزادی، میری رانی، او آندی پئی، او آ گئی، آندی پئی۔ بڑا کجھ کہن گئیاں اکھیاں۔ ہاں جی، کی گل، خیر اے؟ تیرا راہ ملی کھڑا، توں غور ای نہیں کرنی۔ نہیں، کاہدے واسطے راہ ملی کھلوتا؟ توں تاں سویرے وی میرا راہ ملیا سی، خیر اے تینوں؟ میں تینوں لینا چاہنا۔ کاہدے واسطے لینا چاہنا ایں؟ میں آدھی عزت بنانا۔ ہاں؟ ہاں؟ چھڈ میرا ہتھ۔ کیوں؟ نہیں، چھڈ میرا ہتھ چھڈ۔ توں کتھے، میں کتھے؟ میں عرشاں دی پری، میں امیر زادی، توں بڈھا ٹھرکی، توں کدھر آ گیا ہیں؟ میں تے تیرے نال نہیں کدی وی کجھ وی کر سکدی۔ نہیں، توں کریں گی، کریں گی کیوں؟ نہ، میں نہیں کرنا۔ کرسیں توں۔ نہ۔ کوئی کمی نہیں، کوٹھیاں، کاراں، مربعے، عیش کریں دی، راج کریں دی، توں دعاواں دیویں دی۔ میں کی کراں تیرے مربعیاں نوں، کوٹھیاں، کاراں نوں، میں کی کراں؟ تینوں ہور کی چاہیدا؟ توں اپنے آپ ول تے ویکھ۔ توں ہور کی چاہندی اے؟ میں کتھے، توں کتھے؟ جا جاندی اے، توں کتے اتوں اڈی پھرنی اے۔ میں امیر زادی، میں آپ۔ میں غریب ہاں۔ نہیں، توں 4 کلے دا مالک ہاں، گڈیاں۔ بابا، میں جوان کڑی، میں جوان کڑی، توں ٹھرکی بابا، میرا تیرا جوڑ ہی نہیں ہے۔ جوڑ آپاں بنا لیساں۔ نہیں، میں نہیں بنانا جوڑ۔ توں کی ذہن چ سوچی بیٹھا ایں؟ چلو ٹھیک ہے، مڑ پتہ لگ جاسی، توں بلا۔ توں اللہ اللہ کر بابا، بڈھا بابا ایں توں، اللہ اللہ کر، توں کیہڑے پاسے اللہ اللہ کر۔ عاشقی مشوقی وچ توں کدھر وڑ گیا؟ اللہ اللہ ہی کردا پیا۔ تینوں شرم ہونی چاہیدی اے نا۔ لے، ایہہ گل دے وچ شرم نہیں ہوندی؟ تے ہور کی ہوندا؟ میں تیرے دھیاں ورگی آں، توں سوچ کجھ۔ توں سویرے وی میرا راہ روک لیا، ہن وی توں کہنا اے میں تیرے نال ویاہ کرانا۔ ہاں، کڈی گھاٹے والی گل اے۔ میں تینوں لینا اے، ایہہ پیار وچ وڈے نکے دا کوئی سوال نہیں۔ تے میرا آ گیا تیرے تے دل۔ اچھا۔ توں من جا، چنگی رہ جاسیں۔ میرے کول بھوئیں وی ہیگی اے، ٹریکٹر ٹرالیاں وی ہیگیاں نیں، گڈیاں وی ہے، کسے گل دی کمی نہیں ہیگی۔ اچھا۔ تے فکر نہ جا کر۔ نہیں، میں تے نہیں ایہہ گل مننی، مینوں ہتھ نہ لا، اپنا ہتھ تھلے رکھ۔ توں کسے کول مشورہ لے لویں تے مڑ توں مینوں دسیں وی غلط گل اے یا صحیح اے۔ نہیں، میرا نام وی فرزانہ اے۔ میں تے تیرے ورگے کئی پیراں چ رولے نیں۔ چنگا مڑ توں۔ ہاں، مینوں حاصل کر کے وکھاویں، توں کنج مینوں حاصل کرنا اے۔ چنگا مڑ میں تینوں آپدا بنا تے وکھاساں۔ توں کھد لگ گئی اے نا، میں تاں پھساونا اے تے نالے آپدا بناونا۔ توں آسیں، میرا نام وی فلک شیر آ، ویکھ لے، میں جاندا پیا۔ جنانی لگھی۔ کدھروں؟ ایدھروں۔ اچھا۔ تے میرا اوہدے تے بڑا دل آیا، بڑی سوہنی، بڑے سٹائل نال ٹردی۔ او چاچا، میری سن گل، کیہڑے کم نوں پیا؟ اینی اللہ تعالیٰ تینوں جائیداد دتی اے، اینا کجھ دتا، کوئی اللہ اللہ کریا کر، غریباں چ ونڈیا کر، خوش رہیا کر، رب نوں راضی کریا کر۔ توں ایس عمرے کیہڑے چکر نوں پے گیا؟ یار، سوہنی بڑی لگی مینوں۔ سوہنی لگی تے فیر اودھر رشتہ گھلا دے۔ تے اوہ میں اوہنوں آکھیا، اوہ گل لگ گئی۔ گدنا توڑ دیے مٹیارے، او گدنا توڑ دیے مٹیارے، نی گیا مکھ نوں ایدھر موڑ، گدنا توڑ دیے مٹیارے۔ او میں آکھیا۔ ہاں۔ او تینوں میں کہیا کھجور کٹ دے، توں ایتھے گیت گان ڈیا۔ اوئے ترا کینچی آ، دندے پئے آ، نہیں کٹے آ، نہیں کٹاں گا۔ اوہ صحیح کروا لینی کینچی۔ اوہ صحیح کراواں گا۔ تے چل جا، تے اوہ کینچی صحیح کرا کے آ تے ایہنوں کٹ۔ ایہہ نہیں کٹ داں گے۔ او یار، کٹ دے فیر، جو خراب ہو جائے گی، سارا کھجی خراب ہوندی اے۔ ہن کینچی دے دندے پئے، فیر کٹاں گے۔ توں جا، جیہڑی تینوں گل کہی نا، توں کینچی لے کے آ، چل، دفع دف ہو۔ ایہہ وی کم بھالدا کہ میں ویہلا پھراں۔ اے بابا فلک شیر۔ دور دور رہندے او حضور میرے کولوں، کی ہویا میں قصور میرے کولوں۔ آؤ جی، آؤ جی۔ کتھوں نظراں چرانیاں۔ اج تے بڑا مائی مائیے گان ڈیا تے خوش ہون ڈیا اے۔ ہاں، بڑی خوشی اے۔ یار، میں مربعیوں آیا۔ اچھا۔ تے راہ دے وچ میں کھڑا ساں تے اک مٹیار لگھی تے میں اوہنوں بلایا۔ او چاچا، قبر چ تیریاں لتاں نیں تے توں مٹیاراں بھالدا پھرنا ایں۔ بندے دا دل ہی ڈھا دیندے جے، کمال ہو گئی اے۔ یار، میں دل نہیں ڈھان ڈیا۔ تیرے عقل دی گل کرن ڈیا کہ توں ویکھ نا ہن جیہڑی تیری عمر ہو گئی اے، توں اللہ اللہ کریا کر اپنا۔ ہاں جی۔ او کوئی اللہ اللہ کریا کر، اللہ نے تینوں اینی جائیداد دولت دتی اے تے کھا پی نالے غریباں چ ونڈ، ہیں؟ تے تینوں تے چاہیدا اپنا ڈیرا پوانا، توں عشق معشوقی مگر چڑھیا پھرنا۔ او پتر، ہتھیں روٹی پکاونی پوے تے اوکھی اے۔ ہن اوہ جائیداد جیہڑی ہیگی، اوہ میرے کس کم اے؟ اوہ ہووے دی گڈیاں جھوٹے دی۔ آہو تے فیر راہ جاندیاں نوں سہیلی نہیں نا بنائی دا۔ اوہ تے یار ایویں ٹھاندیاں ہوندیاں نیں کہ ہور کیویں ٹھاندیاں؟ توں مینوں دسدا، میں تیرا ویاہ کر دیندا۔ تے ہن توں سنی کھڑا تے کر دے انتظام۔ چلو مینوں وکھاویں ہاں کیہڑی اے۔ وکھاساں میں تینوں۔ اوہ نہ ہووے کہ ساری جائیداد ناں لواوے تے راہ پوے۔ اوہ تے پچھے دی گل اے، ایہہ جاندی تاں نہیں کاہے نال۔ چل آ ہاں، چلنے آں نا، فیر سویرے ویکھاں گے۔ چنگا۔ آ جا، نال کم جانا۔ پتہ نہیں کتھے گیا، مینوں تاں کوئی سمجھ نہیں آندی۔ جتھے جاندا اوتھے جا کے سوں ہی جاندا، بہہ جاندا جا کے، اپنا ہی گھر بنا لیندا۔ گھر دی کوئی پرواہ نہیں ہے۔ یا اللہ خیر، اج منہ بنا کے بیٹھی، خیر ہی ہووے سوہنے مالکا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او صائمہ، کی حال اے؟ ٹھیک اے۔ ہور سنا؟ پہنچ آیا؟ ہاں۔ فرصت مل گئی اے؟ او میں کی کراں، تینوں پتہ جدھر جانا دوست ہوندے نیں، کسے نال ملنا، کسے نوں کوئی چنگی ماڑی دسنی تاں پے جاندی نا۔ ہاں، مینوں لگدا توں ٹھیکہ لے لیا سارے پنڈ دا، کہ کدی اوہنوں سنا دتا تے کدی اوہنوں دتا۔ توں ہی دسنیاں نے گلاں، لوکاں نوں پتہ ہی کوئی نہیں کسے گل دا۔ او کی کراں، دنیاداری اے، لوکاں دے نال چلنا پوندا اے۔ ہاں، تے ایہو جیہی نوکری لبھ لا، پیسے تے ملن گے نا کم سو کم۔ او کی فرق پے گیا جے 4 منٹ میں گھروں باہر نکل گیا تے؟ ایہہ روز دا تیرا کم اے، اک دن دا نہیں کم۔ اچھا، ہن چپ کرو، آئی فرزانہ۔ ہاں، کی کہندی آ؟ ہن تینوں کی بن گیا؟ میں تینوں اک گل دسن لگی ساں۔ ہاں، دس۔ میں اودن تینوں مل کے گئی آں نا۔ آہو۔ تے میں تینوں دسیا سی نا، مینوں بابا نے راہ دے وچ کھلار لیا۔ ہاں۔ تے فیر میں جدوں واپس گئی نا، تے اوہنے فیر مینوں کھلار لیا۔ کی کہندا؟ مینوں کہندا، میرے نال ویاہ کرا۔ ہاں، میں آکھیا، توں ویکھ، میں ویکھ، تے میں تے نہیں تیرے نال ویاہ کراندی۔ او باجی فرزانہ، میری گل سن۔ ہاں۔ او توں بڑی سیما اپنی سہیلی سمجھنی، بڑی سیانی۔ اوئے کملی، اینوں کی پتہ، مینوں دس، شبو نوں دس، شبو نوں۔ ہاں، اینوں دس، ایہہ بڑے بندے لملیٹ کر دیندا سڑکاں تے، نہیں تے بندے وچھائے نے۔ ویکھیں، اے میرے توں سڑدی رہندی، گل دس، کیویں دا بابا سی اوہ؟ بابا ہیگا سی، ایہہ چٹی اوہدی داڑھی سی، چٹا سر سی، گندا جیہا، اوہنے سوٹ پایا، ہتھ چ سوٹی لئی پھردا۔ اچھا، اچھا۔ ہاں۔ اوئے، اوہ بابا تاں فلکا اے، فلکا بابا سی۔ اوئے، اوہ تاں بڑا امیر اے، مربعیاں دا مالک اے، کوٹھیاں دا مالک اے۔ او توں تاں جناب، تیری تاں قسمت کھلن ڈئی، توں تاں راج کریں گی، راج۔ اچھا۔ ہاں۔ لے، میں اوہنوں کی کرنا، اوہ بڈھا ٹھیرا ہیگا، میں کتھے الڑ کڑی تے میں بڈھے ٹھیرے دے نال، ٹھرکی بابے نال ویاہ کردی پھراں۔ او پاگل، او پاگل، میری گل سمجھ۔ او بڈھے ٹھیرے نہ ویکھ، جائیداد نوں ویکھ، اوہدے مال نوں ویکھ۔ اوئے کل نوں تاں اوہنے مر جانا اے۔ اوئے سارا کجھ مال، ملبہ، رقم، دولت، او تیرے کم آنی کم۔ تے فیر ہن میں کی کراں؟ اوئے سمجھا اینوں سیما توں۔ میری تے سمجھ چ کوئی گل نہیں آندی۔ جھلی اے، اینوں سمجھا، راج کرے گی راج۔ بابے نے مر مر جانا اے، تے توں من جا، بابے دے سائن کرائیں تے بابے نوں فارغ، سائیڈ تے بابا۔ اوئے ایہدے کہن دا مقصد ایہہ اے، توں ہاں کر، توں کیہڑی سچی دی اوہدے نال زندگی گزارنی اے؟ اوہدے نال جھوٹا پیار کر، اوہنوں اپنے پیار دے جال ہی پھسا، جائیداد اپنے ناں کرا، ساریاں گڈیاں کوٹھیاں اپنے ناں کرا، سائن کرا اسٹامپ تے پکا کم کروا۔ کون تے توں کون؟ مینوں تے کوئی سمجھ ہی نہیں آندی تہاڈی دوواں جیاں دی، تسیں تے مینوں پاگل کر چھڈیا۔ او اک اوہنے بابے ٹھرکے نے پاگل کر دتا، اک تسیں کر دتا۔ او بی بی تیرا بھلا سوچ رہے، تینوں سمجھ نہیں آ رہی، آپے تینوں بعد چ سمجھ آئے گی۔ چلو، میں جانی آں نا فیر۔ ہاں، جا۔ کراں گی فیر کوئی گل، سوچاں گی، دساں گی۔ ہاں، دسیں ضرور۔ او گل سن سیما، او ایہدے تاں نصیب جاگ جانے۔ ہاں۔ او ایہہ تاں ساڈے نالوں امیر ہو جائے گی۔ او ایہہ جیہڑی ہن تیری سہیلی بنی پھردی اے، تینوں ملن آ جاندی، کل نوں تے اس تینوں ملن ہی نہیں آونا۔ نہ آوے، میں کیہڑا اوہدے کول لے کے کھانی آں۔ چلو کوئی اوہنوں کہواں گے کوئی تھوڑے بہتے سانوں وی پیسے دے دے۔ ہاں، توں تے منگتا اے، جاندے آندے نے کہنا، "دیو، دیو، اللہ دے راہ تے دیو"، تیرا تے کم اے منگتے والا، تے منگدا رہیں۔ چنگی گل کر چھڈاں نا، تینوں تاں مرچاں لگدیاں۔ نہیں، سانوں نہیں منگن دی ضرورت اے۔ شکر اللہ دا، جنا کو اللہ دیندا، اسیں اونے چ خوش آں۔ ہاں، چھبو بھائی تے گل صحیح کہہ رہیا، باجی سیما وی صحیح کہہ رہی اے۔ ویسے مینوں بابے دے کولوں سارا کجھ کرنا چاہیدا۔ میں بابے نوں اپنے پیار دے جال دے وچ اوہنوں پھسا لاں گی، ٹھیک اے۔ اوہدا جو زمین اے، جائیداد اے، کوٹھیاں کاراں جو وی نیں نا، ساریاں میں اپنے ناویں لوا لاں گی تے عیش کراں گی، امیر بن جاں گی، سارا کجھ کراں گی تے بابے نوں لت ماراں گی تے ہو گیا۔ میں کی جاننی بابے نوں؟ تے میں جا کے بابے نوں ملنی آں تے اوہنوں کہنی آں، ٹھیک اے بابا، میں اس گل چ راضی ہیگی آں تے بس ٹھیک اے۔ جا ساڈے کول تے کل اساں ٹر ونجنا، نی کل اساں ٹر ونجنا۔ اے امانت، توں گڈی چ تے بیٹھا، میں اسلام آباد جانا اے۔ ایڈی دوستی۔ سوری بابا جی، ہنے سب کجھ ہو جاندا بابا جی، ہنے صاف کر دینے۔ صاف کر تے پلو شلو مار، تیار ہو۔ ٹھیک اے بابا جی، ہنے ہو جاندا۔ بیگم وی آندی تے مڑ چلنے آں آپاں، اسلام آباد جانا اے۔ صاف ہو جاندی 2 منٹاں چ بابا جی، تسیں پریشان نہیں ہونا۔ ٹھیک ہے۔ ہاں جی، جتھے کہو گے اوتھے چلے چلاں گے۔ تیاری وٹو۔ ٹھیک ہے بابا جی۔ بسم اللہ، بسم اللہ، شہزادی آ گئی بھائی۔ واہ۔ شہزادی آ گئی ہے۔ آ ویکھ لے گڈی۔ واہ، واقعی تہاڈی تے گڈی وی ہیگی۔ ہاں، گڈی وی میری ہے، آ رقبہ سارا اپنا ہے۔ واقعی تہاڈی گڈی ہے؟ ہاں جی، آ ڈرائیور رکھیا ہویا ہے۔ اچھا، ایہہ زمیناں تہاڈیاں؟ گڈی اپنی ہے۔ ہاں جی۔ آ رقبہ سارا آ دتی جو ہے۔ اچھا، آہ ساری زمیناں تہاڈیاں نیں؟ ڈنڈا سارا اپنا ہے۔ ہاں جی میڈم جی، ایہہ ساری زمین بابا جی دی ہے۔ ایدھرلی وی ساری ایہناں دی ہے؟ ہاں جی، ایہہ بابا جی ہوراں دا سارا رقبہ ہی بابا جی دا۔ واہ، میں تے مندی نہیں سی، میں تے کہیا بابا ایویں ہی ہے۔ نہیں، نہیں، میں ایویں نہیں تیرا راہ ڈکیا۔ ہاں۔ ایہہ گل تے ڈکیا ہے۔ بابا جی بہت اچھے بندے نیں۔ توں پراں جا، تیرا کی وے تنگ آئی کھڑا۔ بابا جی، میں تے اک گل ہی کیتی نا۔ چلو میں چلے جانا، سوری بابا جی، غلطی ہو گئی ہے۔ ہاں جی۔ اچھا، کی اوہنوں کہندے فیر، کی اوہنوں کہندے نیں، ساریاں زمیناں، پیلی وی۔ میری گل تے سن لے نا۔ ہاں۔ ساریاں زمیناں، گڈی، جائیداد، فیر توں میرے سارے میرے ناویں لاویں گا؟ ہور تیرے ناں لاونا۔ واقعی؟ میں وی تیرے نال لگ گیا۔ تے فائل کتھے؟ فیر میرے انگوٹھے لوا نا، سائن، اپنے سائن کر نا، انگوٹھے لا، فیر مینوں پتہ لگے۔ سائن تیرے کراں گا، انگوٹھے وی لاواں گا۔ ہاں۔ اک وار تیرے ہر گل پسند تاں آوے۔ ہاں، مینوں آ گئی اے پسند، میں ویکھ لیا اکھاں نال، مینوں تاں پہلاں یقین ہی نہیں سی ہوندا۔ میں آکھیا نہیں بابا ٹھرکی اے، توں تاں بڑی کم دی چیز نکلی اے۔ آئے ہوئے۔ ہن توں فائل لیا نا، اوہدے تے سارے دستخط کر، میرے ناویں سارا کچھ لا نا۔ لاساں، لاساں۔ اچھا، میں فرزانہ وکیل صاحب نوں بلانا، اوہدے نال اچھے تعلق نیں میرے۔ اچھا۔ اوہ سب کچھ لکھ دیسی۔ ٹھیک ہے۔ تے گھابرن دی لوڑ نہیں، اوہ آ جاندا ہے۔ میں اوہناں نوں فون کرنا۔ ہاں تے کرو نا فون، تے بلاؤ نا۔ فون کرنا۔ امانت، ارے آ بھئی، وکیل صاحب نوں توں لیاونا ہے۔ جی۔ وکیل دا پتہ کر تے اوہنوں لیا۔ اچھا بابا جی، میں فون کرنا۔ ہاں، اج فائل لئی آوے۔ ویہنا اختر صاحب کتھے نیں تے اوہ آندے نیں فائل لے کے، تے گل کرنے آں۔ کرو فون اوہنوں۔ ہیلو، السلام علیکم جی اختر صاحب، کتھے ہو؟ بابا جی دی فائل لے کے تے ایتھے ڈیرے تے پہنچو ذرا۔ بابا جی، بالکل فائل تیار ہے تہاڈی۔ نہیں، کوئی ٹینشن نہیں بابا جی، کوئی ٹینشن نہیں۔ میں پہنچ رہیا تہاڈے کول فائل لے کے۔ تسی ریڈی ہو نا؟ ساری سوچ سمجھ کے ویکھ لینا، تہاڈی پوری زندگی دا معاملہ جے۔ تسی اوہ لڑکی فرزانہ دے نام اپنی جائیداد کردے پئے جے، سوچ سمجھ لوو، حالے وی وقت جے تہاڈے کول۔ نہیں، نہیں، ایسی کوئی گل نہیں، میں فائل تیار کر چکا ہاں، بس تہاڈے سائن انگوٹھے ہونے نیں، اس توں بعد فرزانہ دے نام ساری تہاڈی جائیداد ہو جانی جے۔ میں پہنچ رہیا۔ جی، جی، بالکل ٹینشن نہیں تسی لینی، میں آ رہیا۔ ٹھیک ہو گیا، ٹھیک، ٹھیک۔ ساری جائیداد تیرے ناں لاندا پیا، وکیل کاغذ لے گیا۔ ہاں، ٹھیک ہے، میں خوش ہاں۔ ہاں۔ لا دیں گا نا ناویں، ہاں۔ تے فیر میں خوش ہی خوش ہاں۔ چل آ جا، ایتھے بہہ جا، ہنے آ جاندا وکیل، آ جاندا تے فیر کم کرا جلدی جلدی، مینوں تسلی ہووے کہ واقعی میرے ناویں سارا کچھ لگ جانا۔ آئے ہوئے، گڈی لگ جانی اے، زمیناں لگ جانیاں، میں تے بڑی خوش ہاں۔ جلدی جلدی بلا وکیل نوں، کدھر گیا؟ میں ایہہ آہنی آں نا کہ اوہنوں آپدیاں گلاں چ تسی خود ہی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ وکیل صاحب، کی حال ہے؟ فلک شیر صاحب، ٹھیک ٹھاک ہو؟ شکر اللہ دا۔ بیٹھی۔ بیٹھو، بیٹھو۔ آپ بھی بیٹھیں، بیٹھیں آپ بھی۔ ہور بابا جی، کی حال ہے تہاڈا؟ ٹھیک ٹھاک ہو؟ خیر، شادی کرنی ہے۔ اچھا بابا جی۔ جائیداد ایہدے ناں لاونی ہے، جو وی میرے کول ہے۔ بابا جی، میں فون تے ایہو ہی تہانوں گل کر رہیا ساں۔ ایہہ معاملے کوئی چھوٹے معاملے نہیں جے۔ اپنے خاندان نوں اپنے کلیئر کر لیا تسی؟ ہاں، کر لیا۔ ساری صلاح مشورہ کر کے ایہہ کم کیتا۔ تے بی بی فرزانہ، تسی بابے ہوراں دے نال بالکل مخلص طریقے نال زندگی بسر کرنا چاہندے جے؟ ہاں جی۔ کوئی دباؤ، کوئی پریشر تے نہیں تہاڈے اتے؟ نہیں۔ کسے قسم دا وی؟ نہیں، کسے قسم دا نہیں۔ کسے نے کوئی تہاڈے تے دباؤ پایا ہووے کہ انڈر پریشر کیتا ہووے کہ تسی ضرور بابا جی دے نال تسی شادی کرو؟ نہیں، کسے نے مینوں کہیا، میں اپنی مرضی دے نال، ہاں جی۔ کاغذات تہاڈے سارے تیار نیں، سٹامپ تیار ہے۔ ٹھیک ہے۔ ایہدے تے صرف تسی سائن انگوٹھا کرنا۔ ٹھیک ہے۔ اوس توں بعد تہاڈی جنی وی پراپرٹی اے، جنی وی تہاڈی زمین اے، جائیداد اے، اوہ ساری بی بی فرزانہ دے نام ہو جائے گی۔ لو بابا جی، کاغذات تہاڈے تیار نیں، تے لاؤ فیر انگوٹھا، بسم اللہ کرو۔ سائن وی کرو۔ لو جی، لو جی، کاغذات تہاڈے کمپلیٹ ہو گئے نیں۔ ہاں جی۔ ایہہ صبح تسی میرے کولوں آفس چ آ کے اپنی فائل، کاغذات لے لینا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے؟ تھوڑا جیہا کم ہیگا، بس اک سٹیمپ لگن والی ہے۔ ہاں جی۔ اوہ سٹیمپ لا کے میں سویرے کاغذات تہاڈے کمپلیٹ کر دینا۔ تہاڈے نوں کم ختم، کمپلیٹ ہو گیا، بس اک سٹیمپ لگنی، اوہ سویرے میں دفتر چ لا کے تے تہانوں دے دیاں گا۔ لو جی بابا جی، تہانوں نویں زندگی مبارک ہووے۔ لو be be Farzana. Thank you. بابے ہوراں نے سارا کجھ تہاڈے ناں کر دتا۔ ٹھیک۔ اگوں بابا جی جانے تے ایہناں دا رب جانے تے بابا جی جانے۔ ٹھیک ہو گیا۔ اوکے جی، اوکے، اللہ حافظ جی۔ اچھا جی۔ چل ٹھیک اے، ہن میں فیر جانی آں، ہیں؟ جیہڑا اپنا کم سی اوہ ہو گیا۔ ہو گیا۔ تے میں فیر تینوں ملاں گی، ٹھیک اے؟ ٹھیک۔ ہاں۔ میں وکیل صاحب نوں فون کراں، کتھے رہ گیا؟ ہیلو، وکیل صاحب، تسی کہہ رہے سی میں فائل لے کے آواں گا، تے ہالے لے کے نہیں آئے، کتھے گئے او؟ آ رہے او؟ جلدی جلدی آئیو فیر، میں ایتھے تہاڈا انتظار کر رہی ہاں۔ ہاں، آئیو، جلدی جلدی آؤ۔ ہاں بئی فرزانہ بی بی، کی حال اے تیرا؟ ہاں جی، شکر اللہ دا، تسی سناؤ۔ لے آؤ فائل؟ فائل تہاڈی کمپلیٹ ہو گئی اے۔ اچھا۔ بس اک سٹیمپ لگن والی سی، اوہ سٹیمپ جس طرح جج صاحب دی اک سٹیمپ رہ گئی سی، اوہ جج صاحب نے سٹیمپ اپنی لا دتی اے۔ صحیح۔ تسی فون کر رہے سو، ایڈی بے اعتباری سی؟ میں کہہ رہی ساں کہ مینوں جلدی جلدی مل جائے، میں اس لئی کہہ رہی ساں۔ تے لائف صحیح گزردی پئی اے نا؟ ہاں جی، شکر اللہ دا۔ خوشحال ہو نا؟ ہاں جی، بالکل۔ پریشانی، کوئی مشکل تے نہیں؟ کوئی مشکل نہیں۔ لو فیر اپنی امانت۔ بڑی مہربانی۔ تے مینوں ذرا چھیتی اے تے میں جانا۔ چلو، بڑی مہربانی، thank you. تے تہاڈی امانت تہانوں پہنچ گئی اے۔ ہاں جی۔ تے بابا جی نوں میرے ولوں سلام کہہ دینا، ٹھیک اے؟ ٹھیک اے، کہہ داں گے۔ میرے ناویں سارا کجھ لگ گیا، زمین وی لگ گئی، کاراں، بنگلے، کوٹھیاں، سارا کجھ۔ لے ہاں، میرے نال وڈا ویاہ کراندا پھردا ای۔ ہن پھردا رہوے ہاں سڑکاں تے، منگدا پھرے۔ بڈھا ٹھرکی، کہندا سی میں تیرے نال ویاہ کرانا، میں تینوں جال چ پھسانا۔ لے پھسا کے وکھا، میں آپ تینوں اپنے جال چ پھسا لیا، لت ماری تینوں، بئی جا ہاں، ہن یاد کردا رہ۔